بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اجدہ پاکیزہ اجتماع بسلسلہ چھٹی سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم بابلیانہ دیندر نکات پذیر میں شکر گزارا میرے انتہائی معزز محترم جناب ملک محمد ریاض صاحب چیئرمین اور انہاں دے تمام گھر والے جناب ملک عثمان ریاض صاحب پرنس صاحب بابلیانہ ماشاءاللہ اللہ لاہور دا پرنس بنا دے ان تو انہوں بھئی ملک محمد فیاض محمود صاحب جناب ملک عبدالرزاق صاحب حاجی محمد اشفاق منہ صاحب ماشاءاللہ جناب ملک شکیل احمد چودھری زبیر علی مراتب صاحب جناب ملک افتخار نہ صاحب ان تمام احباب نے ہر سال دی طرح بڑی دوست کو احتشام اس محفل مبارکہ دا اہتمام و انسلام فرمایا جناب حاجی ملک محمد شریف صاحب اور ملک محمد ریاض صاحب چیئرمین صاحب دی زوجہ محترمہ دے اسال ثواب لی اس محفل مبارکہ دا انعقاد دے اللہ کریم انہاں دے درجات دی بلندی فرمائے قبران و منور فرمائے ساڑی اج دی رات اللہ قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے بہت ٹھنڈے نہ بھائی چلو بس کافی بیٹے بس بسم اللہ بیٹھ جائے یہ بڑے ٹھنڈے نہیں یار بس ٹھیک ہے بیٹھ جائے بسم اللہ جی جی محمد شان آج صبح ہی شاید وہ بچہ فوت ہویا توڑے علاقے دا اللہ تعالیٰ اس بچے دے درجات دی بلندی فرمائے اس محفل دا ثواب اس بچے نو بھی پہنچا کے اللہ دی قبر نو منور فرمائے ایک بچے دی بیماری دا بھی تذکرہ کر رہے سن کہ وہ بچہ بیمار ہے 1 سال تو اللہ تعالیٰ اس بچے نو بھی شفائی کامل عطا فرمائے جتنے احباب قرب و جوار تو تسی تشریف لے آئے ہو اللہ کریم ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے گرامی قدر حضرات چھٹی سالانہ محفل ہے اور غالباً 5 یا 6 سالی میں نو بھی ہو گئے الحمدللہ ہوں دے تو تسی ہر سال بڑی محبت دا اظہار کر دیو میں تے پیریاز صاحب نو ہوندے کن چاکھے میں کہ تسی میرے تو اداس نہیں ہوندے میں تے توڑے تو ہو جانا تسی کیوں نہیں ہوندے تو انہاں دی محبتہ ہر سال میں نو یاد رہن دیا نے الحمدللہ کئی نوجوان ایسے میں دیکھ رہے ہیں کل جمعہ پڑھنے واسطے بھی ماشاءاللہ سیال کھٹ گئے تو اتھے میں محفل چاہیے تھے اتھے بھی ماشاءاللہ میری سامنے بیٹھیں اللہ تعالیٰ سب داؤنا قبول فرمائے وقت دی قلت میں ٹھوکر تے کو اور پروگرام تے بھی پہنچنا ہے بھائی ریاض بڑا ڈاڈا بندہ ہے وہ کہتا 12 بجے تک تقریر کر کے جائے ہو تو میں اگے بھی چکے پہنچنا ہے تو میرا دل میں جلدی تو انہوں کچھ 2-4 گلہ محبت دیاں سنا جاواں
رمضان شریف آ رہے ہیں تو میرا دل ہے کہ اج نہ تو میں رمضان شریف کی تیاری کرا کے جاواں کہ رمضان شریف کرنا کی ہے. انداز بیان گرچہ بہت شوق نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. میرا دل کہ اج نوجوان جڑے طبقہ بیٹھا ہے یہ اج دی ساری تقریر نوجوانہ دے نام ہے. اللہ کرے کہ انہاں بچیاں دی اصلاح دا باعث بن جائے تقریر. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی. اللہ رب العزت نے فرمایا شہر رمضان، فرمایا اے رمضان دا مہینہ ہے، انزل فیہ القرآن، ادھے وچ اساں قرآن نازل کیتا. پہچان کی ارشاد فرمائی کہ رمضان دے وچ قرآن آئے. اللہ نے قرآن مجید دے اندر بڑیاں عورتاں دی عظمت اور بیان کیتا، مگر پورے قرآن چ رب نے ایک عورت دا نام بھی نہیں لیا، مگر ایک عورت دا لیا. بھائی جدہ نام سرکاری کاغذہ چاہ جائے وہ بندہ کہندے کہ بھائی میرا بڑا نام ہے کہ میرا سرکاری کاغذہ چ نام ہے، تو جدہ قرآن چ نام آ جائے. ایک اور زمانے دے اندر جدہ نام قرآن ہے. اللہ فرمایا با مریم ابنت عمران، فرمایا او عمران دی بیٹی تے عیسیٰ دی ماں مریم علیہ السلام ہے. اس طرح قرآن مجید دے اندر اللہ نے حضور دے صحابہ دیاں بڑیاں شانہ بیان کی تیاں، پر کسی صحابی دا نام قرآن چنے. ایک صحابی دا نام لے کے اللہ نے قرآن چونہ دی شان بیان کی تھی. وہ کون ہے؟ فرمایا فلما قضا زید. نبی کریم علیہ السلام دے صحابی حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ انہوں دا نام لے کے قرآن چ اللہ نے انہوں دی شان بیان کی تھی. انجی اللہ نے 12 مہینے پیدا کیتے تھے. اللہ نے 12 مہینے دی شان تے قرآن چ بیان کی تھی. نام نہیں لیا پر ایک مہینے دا نام قرآن چ لے کے شان بیان کی تھی. وہ مہینہ کیڑے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، فرمایا اے رمضان دا مہینہ ہے جدے وچ اساں قرآن نازل کیتا. تو قرآن نے ایک عورت دا نام لیا، ایک صحابی دا نام لیا، ایک مہینے دا نام لیا. او دی نام لے کے اللہ نے شان بیان کی تھی او مہینہ رمضان شریف دا. تو ارشاد کی فرمایا کہ شہر رمضان الذی انزل فیہ القرآن، اے رمضان ہے جدے وچ قرآن آیا ہے. تو ایدہ مطلب ہے کہ قرآن وچ رمضان آیا ہے تے رمضان وچ قرآن آیا ہے. رمضان وچ قرآن ہے تے قرآن وچ رمضان ہے. سال بعد اپنے بچے دی سالگرہ منا دیو کہ اس دن میرا بچہ پیدا ہویا. آج جڑا رمضان شریف آ رہے ہیں نا، یہ رمضان شریف قرآن دی سالگرہ دا مہینہ ہے. یہ دی ایک رات ایسی ہے جس رات قرآن نازل ہویا تے انہوں شب قدر کیا جا رہے. اس قرآن دی سالگرہ اس ماہ مکرم دے اندر منائی جا رہی ہے. میری ملت دے نوجوانوں، اللہ نے قرآن مجید دے اندر رمضان دا بھی ذکر کیتا تے روزے دا بھی ذکر کیتا. رمضان المبارک دی وجہ فضیلت کی بیان کی تھی کہ شہر رمضان الذی انزل فیہ القرآن، یہ دی فضیلت ہے کہ جو قرآن نازل ہویا ورنہ مہینے اور بھی بڑے نے. قرآن مجید دے اندر اللہ نے جو روزے دی فضیلت ہے دی وجہ فضیلت بیان کی تھی. پڑھیے قرآن. میں نے بابلے آنے کافی سال گزر گئے نے. ہن سچی گل ہے کہ میں تہاڈا پیتی ہو گیا تے تسی بھی میرے پیتی ہو گئے ہو. میں نے اجے بھی سبحان اللہ کہہ کے لینی پینی ہے بھائی تہاڈے کولوں. نال دے بیلی دا ہاتھ چکو تے انہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ ہے. اے بیلی کل جمعہ پڑھ کے آئے نے تے انہاں نے آکھنا اسی صاحب سے آل کوڑ تے انہیں سبحان اللہ کروائی جے کل تے اے رائبنڈ والے تھوڑے کول بولے ہی نہیں. جس طرح تھوڑا دل کرتا ہے جنج راضی ہو بھائی جی میں راضی. چلو بسم اللہ. یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ فرمائے پائی ریاض تے او رل کے نہ تے رمضان شریف وچ اپنی امی نال عمرہ کر کے آئے. ہن جڑا اس تو اچھا بولے اس سال اپنے ابو نال حج کر کے آئے. ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے والا آوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے انہوں جاگ دے محفل وچ کملی والے دا دیدار کرا دے. ہن کام ایتھے رکھیا آج گلا خراب ہو جے لوگ پوچھن کی ہویا آکھی کملی والے دا ملاسی میں سبحان اللہ کہتا رہا. اللہ نے رضا فرمایا شہر رمضان الذی
القرآن اللہ نے رمضان شریف دی فضیلت نہ بیان کیتا جدو روزے دی واری آئی فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم ایمان والے تو ہڈے تے میں روزے فرض کر دیتے جویں تو آدھے تو پہلیوں قوماں تے بھی فرض فرمائے عرض کی آلہ روزہ رکھا کی عطا کرے گا فرمایا لعلکم تتقون پروردگار نے فرمایا تو متقی بن جائے گا دوسرے مقام پہ اللہ نے فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون اللہ نے فرمایا انسانوں میری عبادت کرو عرض کی دیا اللہ عطا کی کرے گا فرمایا لعلکم تتقون فرمایا بندیا میں تینوں متقی بنا دیواں گا عرض کی دیا اللہ روزہ بھی رکھا متقی بناوے گا عبادت بھی کرا متقی بناوے گا عرض کی دیا اللہ کہ میں متقی بن جاواں پھر کی دیویں گا فرمایا ان اولیاءہ الا المتقون پروردگار نے فرمایا تو متقی بن جا میں تینوں ولی بنا دیواں متقی بن جا میں تنو ولی بنا دیواں گا فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون اللہ نے فرمایا ولی اوہی نے جڑے متقی نے پتہ چلے ولی متقی ہوندے نے متقی ولی ہوندے نے عرض کیتی اللہ متقی کادے نال بن دے فرمایا روزہ رکھ میں تینوں متقی بنا دیواں گا پتہ چلے آ جڑا رمضان دا مہینہ آ رہا ہے اے تینوں مینوں متقی تے ولی بنانا آ رہا حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ فرماتے نے ولایت دیاں ادیاں منزلاں ساریاں عبادتاں نال طے ہوندیاں نے ولایت دیاں ادیاں منزلاں صرف روزے نال طے ہو جاندیاں پتہ لگیا اے رمضان ولی بنانا رہا مینوں تینوں ولی بنانا رہا سانوں متقی بنانا رہا حضرت پیر باہو نے ترجمہ جو فرمایا فرماتے نے راتی رتی انہاں نیند آیا وے تے دنے بہت حیرانی عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ حاصل تھی بھی وعبد ربک حتی یأتیک الیقین کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جبانی میں قربان تینا بھی باہو جنا ملیا پیر جلانی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت،
नारा हैदरी उलमाए अहले सुन्नत भाई बाबिया नू समझ भी आउंदे भाई बाबिया नू समझ आउंदे मैं ਤੁਹਾਨੂੰ ਆਪਣੀ ਆਵਾਜ਼ ਸੁਣਾਉਣ ਨਹੀਂ ਆਇਆ मैं ਤੁਹਾਨੂੰ ਆਪਣੇ ਸੁਰ ਸੁਣਾਉਣ नहीं आया मैं आया ਤੁਹਾਨੂੰ बात समझावन तरन्नम सिर्फ मैं ਤੁਹਾਡੀ लज्जत वास्ते लगा रहा वरना मेरा मकसद ਤੁਹਾਨੂੰ बात समझाना है जी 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 बाबा जी समझ आउंदी है मैंने कह देता बेटा नु सही करो भाई तवज्जो है बे मुर्शिदा चुप रवे जिदा मुर्शिद मौला अली है ओ बंदा बोले सुभान अल्लाह अल्लाह ने हजरत यकूब अलैहिस्सलाम नु 12 पुत्र अता किए थे किन्ने 12 विचों लाडला यूसुफ इंजी रब ने 12 महीने पैदा किए विचों लाडला रमजान जब यूसुफ अलैहिस्सलाम 40 साल बाद मिले ते बाप ने वेख्या ते पुत्र मिस्र दे तख्त ते बैठ के बादशाह बड़े एडा खुश होए ते आखे जा यूसुफ तेरे एक दे सदके मैं 11 पुत्रां दे गुनाह माफ कीते मुहद्दिस इब्न जौदी फरमाते ने इंजी रब ने क़यामत नूं आखना रमजान जा मैं तेरे एक दे सदके 11 महीनों दे गुनाह माफ कीते रमजान जेड़ा ना ये रमजुन च निकलिया रमजुन दा मानी जला देना साड़ देना ये रमजान शरीफ आ रही है साडे गुनाह साड़ना गुनाहां नूं साड़ के सानू पाक करना आया मुत्तकी करना आ रहे मेरी मिल्लत दे नौजवानों इस रमजान शरीफ विच करना की मैं तुहानू चंद बातां सबकन अर्ज करनियां ने मैं चूंकि खतीब हां जेड़ा खतीब होवे ना ते ओ नाल तबीब होना भी जरूरी हुंदा ते जेड़ा तबीब होवे ओ कौड़ी गोली नूं ना कैप्सूल च भर के देंदा जिन्नियां मेडिसिन दियां कंपनियां ने ना वो कौड़ियां चीज़ां नूं कोटेड करके देंदियां ऊपर मिठा चढ़ा के अंदर कड़वी दवाई हकीम कड़वी दवाई नूं कैप्सूल च भर के देंदा ताकि अंदर भी चली जाए कड़वी भी ना लगे आराम भी आ जाए गल्लां कौड़ियां ने मैं तुहानूं कैप्सूल च भर के देनियां शायद कि तेरे दिल में उतर जाए मेरी बात खतीब दा तबीब होना जरूरी होंदा है वो नब्ज ते हाथ रख के बोले कि मुआशरे च केड़ी बीमारी पे चल रही है ते मैं दा इलाज की करना है मेरी मिल्लत दे नौजवानों ये रमजान शरीफ आ रहा सानू की समझावन इहदे च असां करना की है सब तो पहली बात अम्मा आयशा सिद्दीका फरमादियां ने कि जदों रमजान शरीफ आउंदा सी ना ते नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम सखावत ते ऊंजी बड़ी करदे सन पर जदों पई रियाज जी नबी करीम अलैहिस्सलाम रमजान शरीफ दा महीना होना ते इंज सखावत करनी कि अम्मा आयशा फरमादियां ने जिवें मूसलाधार बारिश नहीं वसदी जिन्हों साडे पंजाबी च बाबे माइया कहंदे ने झड़ी लगी है फरमादियां जदों रमजान शरीफ आना ते हजूर दी सखावत दी झड़ी लग जानी झड़ी लगी होवे ते साडे बाबे कहंदे ने झड़ी लगी किन्ने दिन हो गए ने बारिश रुक नहीं रही उन्होंने कहंदे ने झड़ी लग जाना मूसलाधार बारिश शुरू हो जाना ते जदों मूसलाधार बारिश शुरू हो जावे ना ओ ना अपना वेखदी है ना बेगाना वेखदी है ना उच्चा वेखदी है ना नीवा वेखदी है ना काला वेखदी है ना गोरा वेखदी है जदों रमजान शरीफ दा महीना आना मेरे नबी इंज सखावत करनी ना उच्चा वेखना ना नीवा वेखना ना काला वेखना ना गोरा वेखना ना अपना वेखना ना बेगाना वेखना इक्को जी सखावत मेरे नबी दी एदा मतलब है कि रमजान शरीफ आ रहा सब तो पहला काम है कि असां सखी हो जाना अब तुसी जाना है ना हुण रमजान शरीफ दे वास्ते अपने बाजार जाना है कि अपने घर दा सौदा पूरे महीने दा ले आवां रोजा रख के मेरे कोल बाजार नहीं जाया जाना ते पूरे महीने दा इकट्ठा ही लेके रख लवां जदों इकट्ठा लैन वास्ते बाजार जाओ ना ते इंज करे आजे कि अपने मोहल्ले च किसी एक बेवा खातून या किसी गरीब दा ख्याल रखी कि किधरे ओदे बच्चे भी रोजा रखना है ओदे बच्चे भी इफ्तारी करनी है ते जिथे अपने घर दा पूरे महीने दा ले आवे ना को 10 दिन दा ओदा भी ले आवे मैं अर्ज किया रमजान आ रहा सखावत करनी है सखी होना है याद रखियो मुड़ याद रखियो बाबा लियाना वाले सखावत का ताल्लुक दौलत नाल नहीं बड़े बड़े सखी वेखे ने पर दौलत कोई नहीं ते बड़े बड़े दौलत वाले वेखे तो सखी कोई नहीं
یہ مطلب دولت دا تعلق سخاوت نہ نہیں، سخاوت دا تعلق دولت نہ نہیں، بلکہ سخاوت دا تعلق دل نہ لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے ساری گل میاں صاحب نے ایک شعر چ مکا دیتی۔ عارف کری رحمت اللہ علیہ فرماتے ہیں مالا والے آئے بھائی مالا والے آئے اے سخی نہیں ہوں دے آئے سخیاں مال نہیں ہوں دے آئے سخی کنگال نہیں ہوندے مالا والے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندے۔ توجہ ہے میرے جو میں آکھیا جو کوڑیاں گولیاں نے میں مٹھیاں کر کے دینی ہیں۔ حضرت امام حسن مجتبی مولا علی دے بڑے پتر مدینے دی گلی چ جا رہے تھے، ویکھیا ایک حبشی غلام روٹی پیا کھاوے چوک وچ تھڑے تے بیٹھ کے، یار چپ کر دے پلیز، چوک وچ بیٹھ کے وہ حبشی غلام نال روٹی کھاوے تے کول ایک کتا بیٹھا، وہ ایک لقمہ اپنے منہ چ ڈالے تے ایک لقمہ کتے دے منہ چ ڈالے۔ اسی تے بندے نو نہیں نہ کھواندے، وہ کتے نو کھلا رہے۔ امام حسن دے قریب بیٹھ کے فرمایا آ کی پیا کرنا، کہنے لگا حضور میں روٹی پیا کھاندا سا، ایک کتا میرے قریب آ کے بیٹھ گیا، لگ دے نو بھوک لگی تے ہن میں کی کر رہا ایک لقمہ اپنے منہ چ ڈالنا تے ایک کتے دے منہ چ ڈالنا۔ ہن امام حسن ورگا سخی کائنات ویکھے کوئی نہیں جڑا دوترائی محمد دا ہوئے، وہ جڑا پتر علی تے زہرا دا ہوئے۔ امام حسن نے دیکھیا تے آپ نے فرمایا اچھا تم میرے سامنے سخاوت کری جا رہے ہیں؟ آپ نے فرمایا اتھا ہی بیٹھ جب تک میں ناما میرے آؤں تک اتھو جامی نا۔ امام حسن نے جا کے پتہ کیتا کہ آ جڑی جگہ تے تھڑے دے اتے حبشی غلام بیٹھا ہے، او پوری زمین، او پورا قلعہ، او پورا مربع کی دے پتہ لگے حضرت عثمان غنی دے پتر دا مربع ہے۔ آپ نے جا کے انہوں نے فرمایا او زمین میں خریدنا ہے، انہیں عرض کیتی حضور ہے ہی تو اڈی تو سی رکھ لو۔ فرمایا نہیں میں پیسے نہ خریدنی ہے، پیسے انہوں دیتے کاغذات لئے تے آپ آئے تے او حبشی اتھے بیٹھا، توجہ رکھو حبشی اتھے بیٹھا۔ امام حسن مجتبی نے ساری زمین دے کاغذات دے کے نا فرمایا تو میں نو سخاوت کر کے وکھائیے، میرے ورگا سخی کوئی نہیں، میں زہرا دا پتر ہاں۔ فرمایا اے جیڑی زمین تے تو بیٹھے نا پورا مربع تیرا، ایتے فصل اگا، ایتے فیکٹری بنا، ایتے گھر بنا، نالے آپ بھی کھاتے لوگوں بھی کھواتے موجاں کر۔ چند دن بعد امام حسن اتھو گزرے کہ او حبشی غلام اسے تھڑے تے بیٹھا۔ آپ نے فرمایا میں تینوں مربع زمین دا دیتا تے تو اتھے بیٹھا ہے، او کو کاروبار شروع کر، او کو گھر بار بنا، او کو کھیتی باڑی کر۔ ہن سنو جواب تے اپنے کلیجے ٹھار لو۔ وہ حبشی غلام کہہ لگا سرکار ساری زندگی تواڈے ٹکڑیاں تے پلیاں جڑیاں عادتاں تہاڈیاں سن اوہی میریاں ہو گئیاں نے ٹکڑے کھا کھا کے۔ فرمایا کیویں؟ کہنے لگا وہ جڑی زمین تساں مینوں دتی سی نا میں کسے ہور نوں دے دتی ہے۔ اور پتہ لگیا سخاوت دا تعلق دل نال ہوندا دولت نال نہیں۔ تے مینوں سچی دس جنہاں دے غلاماں دا آ حال ہے انہاں دے مالکاں دا کی حال ہوگا؟ انہاں دے مالکاں دی سخاوت دا کی حال ہوئے گا؟ اس واسطے میں تے پڑھیا کرنا بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ۔ ان جڑا جڑا اپنی کمائی تے مزہ ہاتھ نہیں مار رکھے، جدہ لنگر مدینے ہوتا ہے ہاتھ بلند کر کے مل کے میرے نال سارے پڑے آج بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے گھرانہ
नारा तकबीर, बुलंद आवाज से नारा तकबीर, नारा रिसालत, नारा रिसालत, नारा हैदरी। हुन मेरा दिल करदा तुसी पढ़ो ते मैं सुना। हाथ बुलंद करो जेड़ा हजूर दी आल दे टुकड़ियां ते पलदा ओ बंदा दोवें हाथ खड़े करे। इत्थे रखो मैं वेखना किन्ने नहीं भला खड़ा कीता। हुन इत्थे याद रख के लहरा के मिल के पढ़ो। बड़ा लजपाल है तेरा घराना। एक बार फिर पढ़िया जे बड़ा लजपाल है तेरा घराना या रसूल अल्लाह। बड़ा लजपाल है तेरा घराना या रसूल अल्लाह। बड़ा लजपाल है तेरा घराना या रसूल अल्लाह। तेरे टुकड़ों पे पलता है ज़माना या रसूल अल्लाह। तेरे टुकड़ों पे पलता है ज़माना या रसूल अल्लाह। दुनिया दे चौधरी दे बूहे ते मंगदा आ जाए कहंदा तेरी खैर होवे, ओ तवज्जो ना करे कहंदा तेरे कारोबार दी खैर होवे, ओ ना तवज्जो करे कहंदा तेरे बच्चियां दी खैर होवे। जदों बच्चियां दी वारी आवे दिल करदा कुछ ना कुछ दे देवां, तेरे बच्चे दी खैरां पिया मंगदा है। अर्ज कीती अल्लाह तेरे कोल मंगना होवे किवें मंगां? अल्लाह फरमाया मेरियां खैरां मंगे ते मैं आप ही खैर हूं, मेरा कारोबार कोई नहीं। फरमाया लमी अली तो वाला यूलद बच्चे मेरे कोई नहीं। अर्ज की थी अल्लाह फिर तेरे कोलों किवें मंगाऊं? फरमाया मेरे ते बच्चे कोई नहीं, एक मेरा यार है ओदे बच्चियां दी खैर मंगदा आवी, जो मंगेगा अता कर देवांगा। उन्हें मिल के सारे पढ़िए। बड़ा लजपाल है तेरा घराना या बड़ा लजपाल है तेरा घराना। हर चेदारी सर्फ कुन दर राहे ऊ लन तनालुल बिर्र हत्ता तुनफिकू। मैनू भाई रियाज कह रहे सन गल सुनायो, सुनावा। हजरत राबिया बसरी दा ना दरवाजा खड़किया, लगदा भाई रियाज दे दिल नू गल लगी। दरवाजा खड़किया, नौकरानी नू भेजा बाहर वेख कौन ये गल है। उन्हें जाके ते अर्ज की हजूर बाहर एक मंगता आया। फरमाया की मंगदा? आखिर रोटी मंगदा है। फरमाया दे दे। कह लगी दो ही रोटियां घर विच ते परौना भी आ गया, ते रोटी मंगते नू देनी है कि मेहमान नू देनी है? हजरत राबिया बसरी ने फरमाया मंगते नू दे दे। नौकरानी हैरान हुई पर उन्हें ना रोटियां दोनों मंगते नू दे दित्तियां। हजरत राबिया बसरी नू आके कहन लगी हुण मंगते नू ते दे दित्तियां ते परौना भी बैठा उन्होंने भी कुछ खवाना है। फरमाया ठहर जा। थोड़ी देर बाद दरवाजा खड़किया, नौकरानी नू बाद फरमाया वेख कौन? नौकरानी बाहर गई ते आई ते थाल पकड़िया। हजरत राबिया बसरी ने फरमाया थाल च की? कह लगी ए हमसाया दी नौकरानी आई है, उन्हें आख्या साडे घर दे मालका ने ना नजराना दिता है, न्याज अज तकसीम की खत्म शरीफ दिलाया है ते तुहाडे घर भी थोड़ा भेजे है। आख्या की भेजे? आख्या सालन है, कोई मिठाई है, कोई हलवा है, कोई रोटियां शोटियां ने। आपने इस तरह करके कपड़ा उठा के ना ते रोटियां गिननियां शुरू कर दी। और रोटियां गढ़ के फरमा दिया नहीं साड़ियां नहीं, किसी होर दे घर भेजिया होणगियां, ये साड़ियां नहीं। उन नौकरां ने जाके वो हमसाया दे घर दे आई ते आख्या साड़ियां नहीं किसी होर दे घर दित्तियां, तो साडी हम जेडी नौकरानी वो गलती ना साडे घर दे गई।
آکھیا تھوڑیاں تے نہیں کدھرے انہیں 2 روٹیاں ہور رکھ کے بھیجیا نوکرانی دوبارہ تھال لے کے آئی تے حضرت رابعہ بصری نے پھر روٹیاں گننیاں شروع کر دیتیاں تے روٹیاں گن کے فرما دیاں ہن ساڈیاں ہی نہیں نوکرانی نے عرض کی تھی حضور پہلے نہیں رکھیاں ہن رکھ لیاں فرمایا میں پہلے گنیاں 18 سن ہن گنیاں 2 ہور رکھیاں 20 بن گئیاں میں رب دی بارگاہ چ 2 دتیاں سن اللہ قرآن چ کہندا میری بارگاہ چ 1 دے میں تینوں 10 دیواں گا فرمایا ساڈیاں 20 بندیاں سن ساڈیاں 20 بندیاں سن تو کدے سودا رب نہ کرتے صحیح میں نے سچی دس جڑا سودا رب نہ کرے انہوں گھاٹا کی میں پیسہ کرے اجازت دیو تے ایک مٹکی جی ہور نہ سنا دیو آجے میں تینوں صرف سخاوت دا پہلو سنا لگا آجے رمضان شریف دے میں ہور پہلو سنانے نے آجے تے میں شروع ہون لگا حضرت موسیٰ چلو بسم اللہ آمین ہون میرے وال توجہ کرو حضرت موسیٰ کلیم علیہ السلام جا رہے کوہ تور تے اللہ نہ گلہ کرن جی بابا جی نعرے نہ مارو یار تقریر کرن دیو میرے کو ٹائم تھوڑا میں آگے جانا بھائی میں تو انہوں گلہ بدھیریاں سنانی آجے اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام کو تور والے جا رہے تھے رستے چکا بندہ ملے انہیں کہا کتھے چلے ہو فرمایا اللہ نہ گلہ کرن کہنے لگا کہ میری بھی کرے آجے فرمایا دسو انہیں عرض کی تھی نبی اللہ جدوں دا پیدا ہویا نا زندگی چ ایک بار بھی پیٹ بھر کے کھانا نہیں کھادا ایڈا غریب ایک بار بھی پیٹ بھر کے کھانا نہیں کھادا تے آج اللہ دی بارگاہ چ عرض کریو کہ میری زندگی چ جتنا رزق لکھے آئی نا وہ سارا میں نے کٹھا ہی دے دے میں ایک بار تے پیٹ بھر کے کھانا کھا لواں میں نے پتہ لگے پیٹ بھریے تے مذہب کیسا آندہ لطف کیسا آندہ اللہ دے نبی حضرت موسیٰ گئے تھے جا کے عرض کی تھی وہ بندہ کہندہ میں نے ایکو واری دے دیو اللہ نے ایکو واری دے دیتا تو سا گھر میں مرغیاں رکھی ہوں بعض لوگا کبوتر رکھے ہوں کوئی پرندے رکھے ہوں سویرے سویرے مالک کام تے جاوے تو مٹھی ویچ دانے بھر کے ایس طرح کر کے کھلار دے بے تو او پرندے سارا دن ایک دانا اوتھو چوگ ایک دانا اوتھو چوگ ایک دانا اوتھو چوگ ایک دانا ایتھو چوگ یہ دا مطلب ہے مالک دی مرضی انہیں کھلار دیتے سارا دن پرندے کٹھے کر دے رہے تے اوہی مالک سویرے جاندہ جی ایک پیالی کے دانے رکھ جائے تے پرندے سارا دن پیالی چو کھان دینا یہ دا مطلب ہے مالک دی مرضی ہے پاویں پیالے چ دے تے پاویں کھلار کے دے تسا کدے بیکھیا ہوئے گا کئی ساری زندگی پھر دینے کوئی امریکہ رزق تلاش کرن گئے کوئی سعودی عرب عمر گزر گئی کسے دی دبئی عمر گزر گئی یہ دا مطلب رب رزق کھلار دیتا آکھا کٹھا کر تے کئی گھر بیٹھے ہوندے نے تے پیسے آپ آمدے نے یعنی کسے نو پیالے چ دیندا ہے کسے نو کھلار کے دیندا ہے حضرت مولا علی کو لے کے بندہ آیا تو انہیں آکھیا سرکار تسی آندے رب نے رزق لکھ دیتا ہے فرما جی یاد رکھو نوجوانوں تسی سمجھے ہو رہے میں رزق تلاش کرنا پیا انسان نو رزق انج تلاش کر دے جی میں وہ دی موت انہوں تلاش کر تو نہیں رزق تلاش کر رہا رزق تینوں تلاش کر رہا جڑا رب نے تیرے نصیبہ چ لکھ دیتا تینوں ملنا پامے تو دنیا دی آخری نکرے چ چلا جا مولا علی نو بندہ کہنے لگا جے رب نے میری مقدرہ چنی رزق لکھے ہے تے جے میں کھاواں ہی نہ فرمایا کیویں نہ کھاویں انہیں آکھا جے میں منہ ہی نہ کھولاں مولا علی نے فرمایا جڑا رب تینوں کھوان تے آوے نا او ماں دی گودی تے ماں دے شکل چ بھی کھوا لیندا ہے انہیں آکھا تے میں اپنے اپنوں کمرے چ بند کر کے تالا لگا لواں گا پھر رب مینوں کیویں کھوائے گا آپ نے فرمایا رزق کون تقسیم کر دے کہندا میکائیل تے فرمایا روح کون قبض کر دے کہندا اسرائیل فرمایا وہ جڑے تالے دے کمرے چ تو بند ہونا اوتھے اسرائیل آ سکدا کہ نہیں انہیں آکھیا آ سکدا ہے فرمایا پھر جڑے رستے اسرائیل آ سکدا نا او تو میکائیل بھی آ سکدا ہے تے تسی سبحان اللہ گھر جا کے اے مالک دی مرضی انہیں کہ رزق دینا ہے عیسائیاں دی آپ مرضی انہیں عرض کی تھی یا اللہ میرے حصے دا رزق میں نو کٹھا ہی دے دے اللہ فرمایا اسا کھلار کے بھی دینا ہے تے کٹھا بھی دینا ہے تے کٹھا ہی دے دینے اللہ نو کٹھا ہی دے دیتا
چند دن بعد حضرت موسیٰ کلیم دے گھر دے قریب تو گزرے تھے، دے گھر لنگر خانہ کھلیا کہ لوگ آرے کھارے جا رہے، آرے کھارے جا رہے، آرے کھارے جا رہے۔ موسیٰ کلیم نے بڑے حیران ہو کے عرض کی تھی، انہوں اپنے جوگا نہیں سی لبدا، یہ لوگوں کھوائی جا رہے ہیں۔ اللہ دے نبی موسیٰ کلیم کو ہے دور دیا گئے، عرض کی دیا اللہ انہوں اپنے جوگا نہیں سی ملدا، وہ لوگاں چا بنڈی جا رہے آئی۔ اللہ نے فرمایا موسیٰ جدو تو سارد کی دیا اللہ دا رزق نو کٹھائی دے دے، اللہ فرمایا مانو کٹھائی دے دیتا، ایڈا سیانا نکلیا انہیں سارا ہی میری راہ چا بنڈ دیتا۔ اللہ فرماتا میرا بابا ہے ایک دے میں 10 دے مگا، اللہ فرمانے سارا ہی بنڈ دیتا، میں انہوں 10 گناہ کر کے زیادہ دیتا، انہیں او بھی میری راہ چا بنڈ دیتا، میں او دا 10 گناہ کر کے اور زیادہ دیتا، انہیں او بھی میری راہ چا بنڈ دیتا، میں او دا 10 گناہ کر کے اور زیادہ دیتا۔ انہیں معاملہ انج بن گیا ہے، وہ قرضہ چڑھی جاندہ میں لائی جانا ہوں، چڑھی جاندہ میں لائی جانا۔ فرمایا میرے تے قرضہ چڑھی جاندہ تے میں لائی جانا۔ من ذا الذی یقرض اللہ قرضا حسنا، اللہ فرماتا کون ہے جڑا اللہ نو قرضہ دے وے، کون ہے جڑا اللہ نو قرضہ دے وے، ایک باری دے کے تے ویکھ رب تینوں 10 گنا تے جدو رمضان آ جائے تے پھر رب 70 گنا، سارا سال ایک دے بدلے 10 تے رمضان شریف ایک دے بدلے 70۔ یہ دا مطلب ہے سودے رب نہ کریے گھاٹا نہیں پیدا، گھاٹا نہیں پیدا۔ آتے ہو گیا ہون رمضان شریف ایک کم جڑا تسا کرنا او کی ہے؟ 4-5 بندے بولے نے بھائی میں ایڈی لمبی گل سنائی ہے تو تسا گل چھولی چپائی نے۔ رمضان شریف جے سخاوت کرنی ہے، کی کرنا ہے؟ سخاوت کرنی ہے تے انج کرنی ہے جی میں موسلا دھار بارش ہو دیئے، سودے رب نہ کری، دل چ گھٹن محسوس نہ کری کہ ونڈ کے کدھر میرے تھوڑے نہ ہو جانا۔ رب کعبہ دی قسم ہے تو رب دی راج دل کھلا کر کے ونڈ سائی، رب تینوں ونڈن والا ہی بنا دے بے گا، منگن والے دی فرشت تینوں کٹ کے رب تینوں ونڈن والے چ بنا دے بے گا۔ سودا رب نہ کری۔ ایک نمبر 2 میرے نبی اگے بڑا جاگ دے سن، پر جدوں ہوندی نا رمضان دیا راتاں اے ساری رات قیام پڑھاں قرآن تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی۔ ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگنے چ بیٹھا، میں پہلے اجازت کیتا کہ آج میری گلاں صرف نوجوانہ واسطے نے، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ در جوانی توبہ کردن شیوائے پیمبری، وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار۔ وہ بڑھے بارے تے بھیڑیا بھی بڑا شریف ہو جاندہ ہے، مزہ تے اودو میں جدو جوانی چو توبہ کریں نبیاں والا کام کریں۔ اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وکانوا قلیلا من اللیل ما یهجعون وبالاسحار هم یستغفرون واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا۔ ایک بندہ گیا حضرت خواجہ ویسے کرنی نو ملن، اس ویلے بابا جی فجر دی نماز پہ پڑھ دے سے، انہوں خیال آیا چلو فجر پڑھ دینے تے ملاقات کرنے توڑی توجہ نہیں میرے والے، میرے کو وقت تھوڑا مرض کی تے میں گلہ بہتیاں کرنی ہے، توجہ رکھے ہو۔ انہیں آکھیا چلو خواجہ ویسے کرنی فجر پہ پڑھ دینے تے پھر ملاقات کرنے۔ حضرت خواجہ ویسے کرنی فجر پڑھ کے تے تلاوت شروع کر دیتی،
جدو سورج بلند ہویا تو نماز اشراق پڑھن لگ پہ انہیں آکھا چلو اشراق پڑھ دینے تو پھر ملاقات کرنے ہاں بابا جی نے اشراق پڑھی تو پھر تلاوت کرن لگ پہ چاشت نماز دا ویلا گیا انہیں چاشت پڑھی تو انہیں آکھا چلو ہن ملاقات کرنے ہاں بابا جی پھر کو تلاوت کر دے رہے جب تلاوت کی تھی تو ظہر دا ویلا ہو گیا انہیں آکھا چلو ظہر پڑھ کے ملنے ہاں ظہر پڑھی تو ظہر پڑھ کے بابا جی نے 2 ہی نفل پڑھے تو عصر دا ٹائم ہو گیا انہیں آکھا چلو عصر پڑھ کے ملنے ہاں عصر پڑھی تو بابا جی نے مراقبہ کیتا حضرت خواجہ ویسے کلی مراقبہ کیتا تو مغرب ہو گئی انہیں آکھا چلو مغرب پڑھ کے ملنے ہاں وہ مغرب پڑھی تے آپ نے اوابین کے نفل پڑھنے شروع کر دیتے وہ پڑھ کے عشاء ہوگی انہیں آکھا چلو عشاء پڑھ کے ملنے ہاں عشاء پڑھ کے تے 2 ہی نفلہ جو بابے ساری رات ہی مکا دیتی وہ فجر دا ویلا اگلی دا آگیا فجر پڑھ کے انہیں آکھا چلو ہن ملنے ہاں فجر پڑھ کے بابا جی پھر نفل پڑھ پھر تلاوت کر دے رہے تلاوت کی تھی تے اشراق دی نماز پڑھ کے نا تے اے انج کر کے میرے وال بیکھو حضرت خواجہ ویسے کرنی اے انج نا اے اس طرح کر کے نیند ہے کہ جھٹکا لگا اس طرح بس اس طرح آنکھ کھول کے اپنے آپ نو فرما دینے اینا نہ سویا کر ہائے ہائے اینا نہ سویا کرتے سوئے کنا اے اتنا فرما دینے اینا نہ سویا کر میں نے سچی دا سکو دنیا تے سونا ہے ساری زندگی سو کی گزاری قبر چے اینا سونا ہی کسے جگانا ہی نہیں اب دنیا تے جاگتا جا کے قبر چے سکون نہ لسوئی اتھے سونا ہی پورا قرآن پڑھ کے دیکھ لو رب نے پورے قرآن چے ایک بار بھی کتنے سون والے دی تعریف نہیں کی تھی رب نے جدو کی تھی جاگن والے دی تعریف کی تھی رمضان شریف دیا رات آ رہی ہے چلو میں یہ نہیں کہندہ ساری رات جاگیو پر کنہ عشاء پڑھ کے تراویح پڑھیو یاد رکھیو مڑ یاد رکھیو نوجوانوں میرے آقا نے فرمایا جیڑا عشاء پڑھ کے با وضو سو جائے رات نو کروٹ بدل دے دی اکھ کھلے اس ویلے جیڑی دعا کرے گا اللہ قبول فرما لوے گا کیڈا سستا سودا ہے با وضو سو جا عشاء با جماعت پڑھ سو کے تے سویرے اٹھ کے فجر با جماعت پڑھ اور تیرا سونا بھی رات ساری فرشتے عبادت لکھ دے رہا اور روزہ دار روزہ رکھ کے سو جائے نا سو جائے اس رانے کھلو کے فرشتے نیکیاں لکھ دے رہے بھائی نمازی سو جائے تے عبادت ختم قاری سو جائے تے تلاوت حاجی سو جائے تے حج ایدہ مطلب ہے جیڑی بھی عبادت کرے ستیاں کوئی عبادت نہیں پر روزہ رکھ کے سو جا ستیاں بھی عبادت گزار ایسی عبادت ہے روزہ ستیاں بھی عبادت گزار حضرت شیخ شبلی فرماتے ہیں میں حج کرن جا رہا تے راہ وچ ڈاکواں ساڈا قافلہ لٹ لیا وہ فرماندے ہیں جدو قافلہ لٹ کے تے ٹرن لگے نا تو جڑا قافلے دا کھان پین دا سامان سی نا وہ ڈاکو کھا رہے انہاں دا سردار بیٹھا تے ایک ڈاکو نا پلیٹ وچ انگور لے کے گیا تے کہندا استاد جی تسی بھی کھا لو تو ڈاکواں دا سردار کہنے لگا میرا روزہ ہے میرا شیخ شبلی فرماتے ہیں موٹ کیوں دے کول ٹر گیا میں کہا نالے ڈاکے مارنا نالے روزہ رکھے کہنے لگا بابا جی ڈاکے مارنا میرا پیشہ ہے روزہ میں رب نہ صلح کرن لے رکھا ہے روزہ رب نہ صلح کرن لے رکھا ہے آپ فرماتے ہیں جب میں حج کرن گیا نا تو میں کعبے دا طواف کرا تو ڈاکوں دا سردار میرے اگے پہ حج کرے انہوں پکڑ کے فرماتے ہیں تو وہ ڈاکوں دا سردار نہیں کہنے لگا جی فرمایا نالے ڈاکے مارنا ہے نالے روزے رکھنا نالے حج کری جانا ہے کہنے لگا تینوں ماکھیا سی نا میں روزہ رب نہ صلح کرن لے رکھا ہے فرمایا جی کہنے لگا تے روزے نے میرے رب نہ میری صلح کرا دیتی روزے آ رہے نہیں تیری رب نہ صلح کرا میرے نبی نے فرمایا بڑا بدبخت انسان ہے جدی زندگی چ روزے آؤں تو پھر بھی رب نو راضی نہ کر سکے اور روزے آؤں تو پھر بھی رب نو راضی نہ کر سکے رب تے راضی ہونے واسطے تیار ہے ایدہ مطلب ہے کسر تیرے والو ہی رہ جانی ہے تیرے والو رہ جانی ہے میری ملت نوجوانوں روزے آ رہے رب نہ صلح کران اپنے رب نہ رسے نہ صلح کر لے آجے صلح کوئی اوکھی نہیں دسا طریقہ بارش نہیں ہو رہی دنیا آگئی نبی کل تے آکے عرض کی تھی نبی اللہ دعا کرو بارش آئی حضرت موسیٰ کل آپ نے فرمایا او میدان چے تے کٹھے دعا کرنے اللہ دے نبی موسیٰ سارے میدان چے کٹھے لگے جا کے دعا کی تھی بارش نہیں آئی عرض کی تھی یا اللہ نبیاں
نبی دعا کی تھی بارش، اللہ فرمایا دعا قبول ہے پر بارش اجے نہیں آنی، یا اللہ کدو آنی ہے؟ فرمایا تواڈی اس قوم دے اندر ایک بندہ جنوں 70 سال گزر گئے نے گناہ کر دیاں، او دے گناہاں دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی۔ عرض کی تھی یا اللہ پھر کیویں؟ اللہ فرمایا اونوں کہو او باہر نکل جائے، او باہر نکل جائے، قوم چو باہر کھڑا ہو جائے، اسی بارش بھیج دینے ہیں۔ اللہ دے نبی اعلان کیتا، حضرات ضروری اعلان سنو، اللہ فرماتا تواڈے چ ایک بندہ جنوں 70 سال گزر کے گناہ کر دیاں، او دی وجہ تو بارش نہیں آ رہی، او باہر نکل جائے تے بارش آ جائے گی۔ او بابلیانا ان والے او کیتیاں دا سارے نو پتہ ہوندا ہے، کیتیاں دا سارے نو پتہ ہوندا ہے، انہیں گرے بانچ چھاتی ماری نا تے 70 سال دے گناہ یاد آ گئے، او دی اکھے چ اتھرو آ گئے، رو کے تے آسمان ول ویکھ کے کہنے لگا میرے گناہاں نال تیرا کی بگڑا ہے؟ میرے گناہاں نال تیری خدائی چ کیڑا فرق پے گیا؟ کی بگاڑیا میرے گناہاں تیرا؟ آسمان ول ویکھ کے رو کے کہنے لگا یا اللہ میری اولاد نو میں نے بچنا ہے، انہاں دا بابا بڑا گناہگار سی، کہنے لگا نیلی چھت والیا بچہ ماں کولوں مار کھا کے ماں دی گودی وچ ہی آوندا ہے، انہوں پتہ ہوندا ماریا بھی ماں نے میں چپ بھی ماں نے کراونا ہے، کہنے لگا 70 سال گناہ کردا رہیا اج تیری بارگاہ دے اندر ہی آ گیا، رو کے کہنے لگا یا اللہ معافی دے دے، نہ گناہ بھی تیرے ہی کیتے ہیں معافی بھی تو ہی دینی ہے، کہنے لگا یا اللہ معافی دے دے، نہ لے روندا نہ لے عرضاں کردا ہے، رو کے کہندا فضل تیرے دی اے آس کریمہ اور امید نہ کوئی، صدقہ اپنے پاک نبی دا اے بخش خطا جو ہوئی، ایڈے دردنار رویا اچانک بارش آ گئی، اللہ دے نبی موسیٰ نے عرض کی تھی یا اللہ باہر بھی کوئی نہیں نکلیا، بارش بھی آ گئی، اللہ نے فرمایا موسیٰ او دی میری صلح ہو گئی ہے، عرض کی تھی یا اللہ میں نو بندہ بھی کھا دے جنہیں اپنا رسا رب منا لے آئے، اللہ فرمایا موسیٰ 70 سال گناہ کرتا رہے ہیں نہ کسے نو نہیں بکھایا، ان کی میں بکھا دے ان تے ساڑی صلح ہو گئی۔ فرمایا ہن کی میں اچھا صلح کر لیو اپنے رب نہ، یہ صلح اوکھی کوئی نہیں، ایمیں دو اتھرے بگانے نے، وہ تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ، تھوڑا زور لگاؤ میں نے پتہ لگے میں جنیا چ بیٹھا اور اچھا بولو سبحان اللہ۔ پیریاز جی جدو اللہ نے آدم علیہ السلام نے بنا کے تے فرشتہ نے فرمایا نا سجدہ کرو، توجہ سارے میرے بل رکھو، تے شیطان اکڑ گیا نا، اللہ فرما فخرج منہا فإنک رجیم، نکل جا مردودہ میری بارگاہ چو نکل جا وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةَ إِلَى يَوْمِ الدِّينِ، لانتی ہو گئے، کہنے لگا میں انی عبادت کیتی ہے تو میں نے کچھ دے نا، اللہ فرما کی لینا، کہنے لگا میں نے اتنا اختیار دے دے کہ میں اس آدم دی اولاد نو گمراہ کر سکا، اللہ فرما کی چاہنا، کہنے لگا طاقت دے، اللہ فرما دیتی، کہنے لگا اینی توفیق دے دے کہ میں بندے نو سامنے تو چاہاں تے گمراہ کر سکاں، پچھوں چاہاں گمراہ کر سکاں، سجے پاسوں چاہاں گمراہ کر سکاں، کھبے پاسوں چاہاں گمراہ کر سکاں، ایک چاروں طرف منو دے دے، اللہ فرمایا چاروں طرف تیریاں، جا تیریاں، جدرو تیرا دل کرے بندے نو گمراہ کر لگے، شیطان ٹوریا تے فرشتے رون لگ پہ، اللہ فرمایا کیوں رون دے ہو؟ کہنے لگے یا اللہ چاروں سیڈا تے انہوں دے دیتی ہے تے بندہ تے پھس گیا، انہیں تو گناہ کرنا ہی کرنا ہے تے دوزخ چے جانا ہی جانا ہے، اللہ فرمایا ظالم چار سیڈا مانگ بیٹھا ہے دو بھول گیا ہے، یا اللہ کیڑیاں؟ فرمایا ایک اتلی تے ایک نیوی، فرشتے عرض کی تھی یا اللہ ادھے نال کی بننا ہے، اللہ فرمایا جدو چوہاں پاسیوں گھیر کے شیطان نے بندے کو لوگ گناہ کرا لینا نا، میرے بندے ہاتھ اٹھا کے دعا کرنی میں پھر بھی معاف کر دینا، سر جھکا کے معافی مانگنی میں پھر بھی معاف کر دینا۔
فرمایا 4 ساڈاں تیریاں تے 2 میریاں 4 تیریاں تے 2 میریاں ہاتھ اٹھا کے معافی مانگے پھر بھی معافی ہے سر جھکا کے معافی مانگے پھر بھی معافی ہے کڈا کریم رب ہے تیرا وہ تے تیرنا صلح کرنا چاہتا ہے وہ بندیا دوری تیرے والوں ہے تیرے والوں دوری ہو رہی ہے نہ اپنے رب تو دور ہو اپنے رب نو راضی کر لے ہن ایک گل ہو گئی سخاوت دی ایک گل ہو گئی توبہ دی ہن ایک گل میں تانوں تقوی دی سناواں لعلکم تتقون کیونکہ روزہ رکھیے تے اللہ فرماندا تقوی دیواں گا او تقوی کی ہے او تقوی کی ہے اج میری تقریر دا نچوڑ ہے تقوی کی ہے اج تھوڑی تھوڑی سردی ہے اگے روزے ہوندے سن بھائی ریاض جی گرمیاں دے ہن ہلکی ہلکی سردی ہو گئی ہے اج سردی ہے اگے نوجوان پتہ کی کہتے سن گرمی بڑی ہے کوئی نصیباں والا ہی رکھے گا ہاں جی انج رکھے گا نصیباں والا ہی بدبخت دا کام ہی نہیں اے نصیباں والے دا کام ہے روزہ رکھنا 6 سال دے بچے بھی روزہ رکھنا ہے تے 90 سال دے بابے بھی روزہ رکھنا ہے جدو اثر دی نماز دا ویلا وے گا نا روزے تے انسان دے ہونٹا تے پیاس نہ سکری جم جائے پیٹ چ بھوک نہ گرمی پیدا ہو جائے تے کسے کمرے چ لے جو چھوٹے جے بچے نو تے شربت رکھ کے نا ٹھنڈا مٹھا تے نہ لذیذ جیا کھانا رکھ کے تے بچے نو کو تھوڑا جا کھا لے وہ کہے گا نہیں نہیں میرا روزہ ہے 90 سال دے بابے دے سامنے بھی سارا کچھ رکھ کے آپ کو بابا جی تھوڑا جا کھا لو وہ کہے گا نہیں میرا روزہ ہے تے کنڈی لگا کے آکھو چلو ہون کوئی نہیں ویکھدا ہون ہی کھا لے تے بچہ بھی کہے گا تے بابا بھی کہے گا میرا روزہ ہے کوئی نہیں ویکھدا میرا اللہ پہ ویکھدا ہے بندہ روزہ کیوں نہیں توڑدا کیونکہ سارے بولو کیوں اچھا جدا ایمان ہے بولے اللہ ایدہ مطلب ہے روزے نے سمجھا دیتا اللہ ویکھدا ہے اللہ فرماتا ایک مہینہ روزہ نہ توڑ اللہ ویکھدا 11 مہینے ہی سبق یاد رکھی کہ گناہ کردہ تنو خیال آجے کوئی نہیں ویکھدا میرا اللہ پہ ویکھدا آئی تقوی انہوں تقوی کہہ دے رہے میری ملت نوجوانوں نیک او نہیں ہوندہ جڑا محفل چ نیک ہوئے لوگاں دے سامنے نیک ہوئے نیک او ہوندہ جڑا کلا بیٹھا تنہا بھی نیک ہوئے میری ساری تقریر ایک پاسے تے میرا جملہ ایک پاسے انہوں دل دی تختی تے جو نوٹ کر کے لے جاؤ اے میں ہون داتا صاحب دے کولو گزر کے آیا جتھے داتا صاحب نے ڈیرہ لایا سی نا اتھے دریائے راوی چلدا ہوندہ سی اے ہون تے دور ہے نا او دو بالکل داتا صاحب دے کول سی لاہور شہر اتھو بڑی دور سی داتا صاحب نے دریا دے کنارے ڈیرہ لایا بابے فرید نے او پاک پتن دریا دے کنارے کہندے نے دریا ستلج دے کنارے بابے ڈیرہ لایا چورا شریف جاؤ تے بابے او پہاڑاں چ ڈیرہ لایا موڑا شریف جاؤ تے او پہاڑاں دی غاراں وچے موری شریف جاؤ تے پہاڑاں وچے اے جڑے ساڈے بابے نے ایک کدھر سمندر دے کنارے کدھر دریا دے کنارے کدھر پہاڑاں چ جا کے عبادت کیوں کردے نے کمبلی والے غار حرا چ عبادت کیوں کردے سن کہ مکے نہیں سی ہوندی جڑے بابے دریاواں تے کنارے تے غاراں تے جا کے پہاڑاں چ کردے نا نیکیاں او دی وجہ پتہ کی ہے کیونکہ تنہائی دی نیکی انسان نو کمال تک پہنچا دیندی ہے تے تنہائی دا گناہ انسان نو زوال تک پہنچا دیندا ہے نیک او نہیں ہوندا جڑا لوگاں دے سامنے نیک ہوے نیک او ہوندا جڑا کلا بیٹھا بھی نیک ہوے روزہ دار کیسا عبادت کو نماز پڑھ دیو نا ایتھے قاری صاحب نماز پڑھان دے پیچھے تسی پڑھ دیو قاری صاحب نو تسی ویکھ دیو تے قاری صاحب تہانوں ویکھ دین اے بندہ نمازی ہے پورے پنڈ نو پتہ نمازی ہے حج کر کے آوے سارے زمانے نو پتہ لگدا حاجی ہے زکات دے جنوں دتی اونوں تے پتہ سکی ہے پر روزہ ایک ایسی عبادت ہے یا بندے نو پتہ ہے چھپی عبادت چھپی عبادت ہے سری عبادت ہے یا بندے نو پتہ ہوندہ میرا روزہ ہے یا خدا نو پتہ ہوندہ ہے اللہ فرماتا ہے ساریاں عبادتاں جگ ویکھدا ہے روزہ صرف رب ویکھدا ہے اللہ فرماتا ہے ساریاں عبادتاں دا اجر فرشتے دین گے تے روزے دا اجر میں رب دیواں گا
क्योंकि मेरा ते मेरे बंदे दा राज है, ये मेरा ते मेरे बंदे दा राज है। नौजवानों जदों जुलेखा हजरत यूसुफ नो ओ 7वीं कोठड़ी च लै गई ना 7 ताले, थोड़ा जा हौला बोलो बार आवाज ना जाए, हाथ ना चुके मत के देखो शहीद ना हो जाए। जिन्नी तुहानू गिनती आउंदी है ना इन्हें मैनू शेर आउंदे ने ते कुरान मैनू सारा आउंदा, मैं हाफिज़ कुरान अल्हम्दुलिल्लाह। हदीसां जिन्नियां आखो हदीसां मैं सारी रात पढ़दा रहां अल्हम्दुलिल्लाह। पर मैं तुहानू तुहाडी मर्जी दी तकरीर नहीं अज सुना रहा, अज मैं तुहानू अपना रांझा राजी करके सुनावा लगा। याद करोगे इंशाअल्लाह ते अल्लाह करे कि किसी दी तैयारी हो जाए रमजान शरीफ दी, ओदा सवाब मैनू भी होवे, इन्हां दे अब्बा जी नू भी होवे, इन्हां दी बीवी नू भी होवे, ओ जेड़े फौत हो गए ना इन्हां दे बुजुर्गों ने सारे नू दा सवाब पहुंच जावे। अल्लाह दे नबी यूसुफ नू जदों जुलेखा 7वीं कोठड़ी च लै गई ते इंज करके उन्हें अपना दुपट्टा उतारिया, दुपट्टा उतार के इंज सटिया, उत्थे एक बुत सी तो बुत दे चेहरे ते जाके दुपट्टा गिरिया। हजरत यूसुफ फरमा लगे जुलेखा ए बुत दे चेहरे ते दुपट्टा क्यों दिता ही? कह लगी मेरा महबूद है, मैं दी इबादत करनी है, मैं गुनाह करन लगी है ना, मैं दुपट्टा इस वास्ते दिता कि मेरा रब मैनू गुनाह करदा वेखे ना। हजरत यूसुफ तड़प के फरमा लगे तेरा रब नहीं पिया वेखदा पर मेरा रब पिया वेखदा, मेरा रब पिया वेखदा। हुण इहदे अगे की होया? जुलेखा ज़माने दी सब तो खूबसूरत औरत, वक्त दी मलका, उस ज़माने दा सब तो खूबसूरत मर्द, ओ भी जवान, ओ भी जवान। 7वीं कोठड़ी वेखण वाला कोई नहीं, 7 ताले लगे, दुपट्टा उतार के कुरान ने की आख्या वगल्लकतिल अबवाब वक़ालत हैत लक, उन्हें 7 दरवाजे नु ताला ला के ना ते वक़ालत हैत लक, दुपट्टा उतार के कहने लगी जल्दी कर वे यूसुफ जल्दी कर। उस यूसुफ की पकीज़गी तो सदके ना जावा जिन्हें उथे भी आख्या काल माज अल्लाह, अल्लाह दी पनाह, अल्लाह दी पता लग्या नेक होंदा जेड़ा कल्ला बैठा ते तन्हाई च भी नेक होवे। हुण इहदे अगे की होया? पढ़ा कुरान, उच्चा बोलो सुभान अल्लाह। अल्लाह ने रिजा फरमाया वलक़द हम्मत बिही परवरदिगार ने फरमाया जुलेखा ने यूसुफ दा इरादा कर लिया, यूसुफ भी जुलेखा दा इरादा कर लेना सी। लौला बुरहान रब्बी, जे यूसुफ अल्लाह दी दलील ना वेख दे, ओ दलील की है जेड़े वेले जुलेखा नबी दे करीब आई, अल्लाह दे नबी ने घबरा के दीवार वल वेखिया, आप नु दीवार चाप दे अब्बा जान मुर्शद कामिल हजरत यकूब नजरी आए, उन्होंने अपने दंदां दे नीचे उंगली दबाई है, नाले फरमाते ने यूसुफ दौड़ जा पुत्रा गुनाह ना करी, दौड़ जा, आप भी नबी हैं, पुत्र भी नबी दा है, पुत्र गुनाह कर लिया नबियों चुन निकल जाएगा। फरमाया पुत्रा दौड़ जा, अल्लाह दे नबी यूसुफ दरवाजे वाल दौड़ पे, दरवाजे खुलते जा रहे, ताले टुटते जा रहे, और पता चले साईं जुंदे आन बचाने आई जांदे। साईयां वाला बोले सुभान अल्लाह। साईं जुंदे हों ते बचान, और मैं फिर पूछन लगा साईं जुंदे हों ते बचान, अब साईं जुंदे हों आई जांदे ने। यूसुफ ते ओ 7वीं कोठड़ी च सन ते मिस्र च सन ते यकूब मुल्क शाम विच, किथे मिस्र किथे शाम, ते साईं आ गए। फिर साईं आ गए, साईं जुंदे होन ते बचान। जी बिस्मिल्लाह, जी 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 ठीक इंशाअल्लाह। साईं जुंदे हों ते बचान। मैं इत्थे अक्सर मिसाल देना, शायद अगे भी दी, वो आजड़ी पे बकरियां चारे ना ते डीगर दा वेला ते बकरी इजड़ चो विछड़ गई, ते जेड़ी बकरी इजड़ों विछड़ी ओ बग्याड़ा जोगी, वो बकरी की बिछड़ी पीछे बग्याड़ लग गया। बकरी डरदी डरदी दूर जाके ना, बकरी ने ऊंची जगह तो छाल मारी, नीचे दलदल ते बकरी दलदल च फस गई। पीछे बग्याड़ ने भी छलांग मारी ते वो भी दलदल च फस गया। ते बग्याड़ रोवे ते बकरी हसे, बग्याड़ रोवे ते बकरी हसे। बग्याड़ बकरी वाल वेख के कह लगा डुब के मैं भी मर चलिया, डुब के तू भी मर चली है, मैं रोना तू क्यों हसनी है?
بکری کہنے لگی او سورج وال ویکھ بگیاڑ سورج وال ویکھ کے کہنے لگا ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈب جانا کہنے لگا ڈیگر ہو گئی ہے تے شام ہونے والی ہے تے سورج ڈبن والا ہے دے چاہ حسن والی گل کیڑی ہے کہنے لگی میں تھوڑی دیر دے بعد شامہ پہ جانی آنے میرے مالک نے بکریاں چار کے گھر جانے انہیں باڑے جا کے بکریاں گننی آنے بچ میں نہیں آنا میرے مالک نو میریاں فکران لگی جانی آنے انہیں میں نو ڈھونڈنے آ جانے انہیں میں نو کٹ کے لے جانے تے میں ہس نہیں آؤں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں بابا لے آنا بالو پتہ چل گیا پیچھے سائیں جوندے آن بچانے آئی جانے سائیں جوندے آن تے بچان آئی جاندے نے یہ جڑی میں گل تو سنائی ہے پر میں سنانے نہیں سے میں اگلی سنان لی پچھلی سنائی ہے اے تسی پڑھے لکھے نوجوان بیٹھے ہو اے تواڈے مسجد کنے دروازے نے سامنے تین اے بھائی ریاض تین تالیاں نو کمر دروازے نو تالا لگا کے تو توانو باہروں آکھے دوڑو کوئی تالے وال دوڑے گا نہیں نا پتہ تالا لگے یہ مطلب ہے سیانا بندہ تالے لگے دروازے وال نہیں دوڑ دا پر جدو یوسف نو سائیں آکھیا نا دوڑ تے یوسف نے پتا سی 7 دروازے نو تالے لگے نے پر یوسف دروازے والی دوڑے پتہ کیوں کدے غور کیتا جی کہ بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندا ہے تے ماں اچھالے تے بچہ ہسدا ہے حالاں او بھی اچھال رہا ہے تے ماں بھی اچھال رہی پر لوگاں واری بچہ روندا ہے ماں واری ہسدا ہے کیوں کیونکہ بچے نو ماں تے یقین ہوندا ہے میری امی مینوں ڈگن نہیں دینا اور یوسف نو سائیاں تے ہو رہے کہ نہ کو مان سی کہ سائیاں ڈگن نہیں دینا تے سائیاں میں ڈگن نہیں دیتا یوسف دروازے وال دوڑے تے تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے اور 7ویں دروازے چ پہنچے نا جدو تے حضرت یوسف نکل لگے تالا کھلیا تے پچھو زلیخا نے پکڑ لیا تے انہیں کھینچیا تے یوسف دی پچھو قمیض پھٹ گئی یوسف تے زلیخا کٹھے دروازے چ نکلے تے اگے زلیخا دا شوہر کھڑا عزیز مصر انہیں دیکھا کہ میری بیوی تے یوسف کٹھے کا کمرے چو نکل انہیں شک دی نگاہ نل ویکھیا تے زلیخا انج کر کے یوسف والی اشارہ کر دیتا تے سارا الزام یوسف تے لگا دیتا یوسف علیہ السلام نے ویکھا کہ قریب ایک پنگوڑا تو اس پنگوڑے چے کوئی چھوٹا جا بچہ چند دن دا بچہ جھولا پہ جھولے زلیخا نے یوسف والی اشارہ کیتا یوسف بچے والی اشارہ کر کے فرما دے رہے ہو بچہ بولو دسو سچا کون ہے وہ چند دن دا بچہ پنگوڑے چے بول پیا تے بول کے کہنے لگا جے قمیض سامنے تو پھٹی ہے تے زلیخا سچی ہے جے قمیض پچھوں پھٹی ہے تے یوسف سچا ہے کیونکہ جے سامنے پھٹی ہے تے جے یوسف نے حملہ کیتا ہے تے زلیخا اپنے آپ نو بچان لئی زور لگایا تے قمیض پھٹ گئی تے جے پچھو پھٹی ہے تے مطلب یوسف دوڑے ہے زلیخا پکڑے ہے او دے شوہر نے ویکھیا قمیض پچھو پھٹی ہے مطلب یوسف سچا پر پھر بھی انہیں یوسف نے جیل چ بند کر دیتا 12 سال حضرت یوسف جیل چ رہے جدو 12 سالہ بعد باہر نکلے تے رب نے مصر دا بادشاہ بنا دیتا جدو تخت پہ بیٹھے تھے 7 سال قید پہ گیا قید بارش ہی نہیں ہو رہی گندم نہیں ہو رہی اللہ دے نبی نے پہلے گودام بنا کے 7 سال دی گندم جوڑ لی پہلا سال آیا تو لوگ گندم لینا آئے کہنے لگے پورے سال دی گندم دیو فرمایا قیمت دیو انہیں اپنا سونا چاندی زیور دیتے اپنے پورے سال دی گندم پورے ملک نو دے دیتی اگلے سال پھر آگے گندم ختم ہوگی دیو آپ نے فرمایا قیمت دیو انہیں آکھیا ساڑیاں زمینہ رکھ لو گندم دے دیو پہلے سونا چاندی رکھ لیا ان زمینہ رکھ لیا گندم دیتی اگلے سال پھر آگے گندم دیو فرمایا قیمت دیو انہیں آکھیا ساڑے گھر رکھ لو کوٹھیاں رکھ لو گندم دے دیو اللہ دے نبی انہیں دے گھر بھی لے لے گندم دے دیتی چوتھے سال پھر آگے گندم دیو فرمایا قیمت دیو انہوں نے کہا سونا بھی دے دیتا زیور بھی دیتے چاندی بھی دیتی زمین بھی دیتی تھی گھر بھی دیتے تھے ہن کی دئیے ہے ہی کچھ نہیں فرمایا میں تے بغیر قیمت تو نہیں دینی گندم لینی ہے تو کچھ دیو انہوں نے کہا نکے نکے بچے لے آئے کہہ لگے ساڑیاں اولاداں نو بچیاں نو اپنا غلام بنا لو تے انہاں کو کام کرایا کرو تے سانو گندم دے دیو نبی نے انہاں دے پتر غلام بنا لے گندم دے دیتی اتو آواز آئی یوسف انہاں تینوں غلام بنا کے بیچیا سی جے انہاں دیاں نسلاں تیریاں غلام نہ بنا دے میں نے یوسف دا رب کون آکھے گا
پر بابل آنا والے جو 7واں سال آیا نا 7واں ایک نوجوان آیا تو انہیں آکھا میرے گھر دے 20 بندے نے تے مینوں گندم دیو پورے سال دی. آپ نے پورے سال دی گندم 20 بندیاں دی دیتی. انہیں آکھا نہیں یہ تھوڑی ہے ساڈا انہیں نال گزارا نہیں انہیں ہور دیو. فرمایا نہیں بھائی میں اصول دے مطابق سب نو دینی ہے تینوں 20 بندیاں دا دیتا ہے اس تو زیادہ نہیں دے سکدا. نوجوان کہنے لگا نبی اللہ میں تانوں ایک گل سناواں او گل سن کے تساں مینوں میری مرضی دا دینا ہے. فرمایا سنا. کہنے لگا یاد جی جدو تسی اگے دوڑے تے زلیخا پیچھے دوڑی. فرمایا یاد ہے. یاد ہے جدو زلیخا توڑی قمیض پھاڑ دیتی. فرمایا یاد ہے. یاد ہے زلیخا توڑے تے الزام لایا. فرمایا یاد ہے. یاد ہے اتھے ایک پنگوڑے چ بچہ سی تے تسا اشارہ کیتا بچہ بولیا. فرمایا یاد ہے. کہنے لگا او بچہ میں ہی ہاں او بچہ میں ہی ہاں. اللہ دے نبی یوسف ایڈا خوش ہوئے. آپ نے فرمایا خزانے دے بوئے کھول دیو اے جو مانگدا انہوں دے دیو اے جو مانگدا انہوں دے دیو. اور جدو لے کے ٹریا اللہ فرمایا یوسف جڑا تیریاں گواہیاں دے وے تو اپنی مرضی دا دینا ہے جڑا میریاں گواہیاں دے وے میں اپنی مرضی دا دینا. اپنے رب نہ سودے کرے ہو نوجوانوں سودے اپنے رب نہ کرے آجے رب تو انہوں گھاٹے نہیں پہن دے گا. اپنے رب دے وفادار ہو جو توبہ استغفار بھی کرے آجے. رمضان شریف آ رہے ہیں قرآن مجید دی تلاوت بھی کرے آجے. راتاں اٹھ کے اور سہری ویلے اٹھنا تے ہے 2 رکعت نماز تہجد پڑھ لے آجے. تہجد گزار بھی ہو جائے آجے. 2 رکعت نماز ساؤن لگیا پڑھ لے 2 اٹھن لگیا پڑھ کے تہجد گزار بھی ہو جا. شب گزار تے شب زندہ دار بھی ہو جا. نالے سخاوت کر کے سخی بھی بن جا. عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ ایدہ مٹھا جا ترجمہ کیتا لے چلا میاں صاحب دے دربار تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. رسول کریم دے نال جنہ پیارے انہاں اچھا بولو سبحان اللہ. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے راوت پویتے اے بے دردانوں نیند پیاری آبے درد مدانوں یاد سجنے تے آیا جگاوے پائی درد مدانوں اے یاد سجنے بھی اس تے آن جگاوے. راتا جاگ کے اپنے رب سے رب نو منائیو. سالگرہ قرآن دی آ رہی ہے لہذا رمضان شریف ایس واری تہیہ کر لو کہ میں کم از کم روزانہ 1 سپارہ پڑھ کے پورے رمضان چ 1 قرآن مجید ختم کراں گا. یہ نیتاں کر لو. میں تہجد گزار بھی بنا گا. بے شک تہجد ویلے اٹھ کے 2 نفر ہی پڑھ لیا کرو. ہر ویلے باوضو رہا جے. روزے بھی رکھو انشاءاللہ اللہ متقی بنا دے گا. تے جے متقی بن گئے تے اللہ فرماتا جڑے ولی نے او متقی نے تے جڑے متقی نے اوہی ولی نے.